ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لعلهم يرشدون. اور جس وقت سوال کرن تواڈے کولوں میرے بندے میرے بارے
فرما دیو اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، بے شک میں بڑا ہی قریب ہاں۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رمضان المبارک دا اج پہلا خطبہ جمعہ میں اس خطبہ جمعہ دے اندر جو آیت مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے، اے مقام اللہ ذوالجلال والاکرام دے مقدس کلام دا دوسرا پارا، سورت دا نام سورہ البقرہ۔ اس آیت دے پہلے جیڑیاں آیات نے، ان آیات دے اندر اللہ ذوالجلال والاکرام نے روزیاں دے مسائل بیان فرمائے نے، اور رمضان المبارک دے مہینے دی عظمت نو بیان کیتا ہے میرے رب نے کہ رمضان دا مہینہ او مہینہ جس مہینے دے اندر اللہ وحدہ لا شریک نے اپنا قرآن نازل فرمایا۔ اے رمضان تے قرآن دے مسائل بیان کرن دے دوران اس آیت تو بعد والی جڑی آیت ہے او دے اندر بھی اللہ نے روزیاں دے مسائل بیان فرمائے نے۔ درمیان دے اندر اے آیت جڑی میں تواڈے سامنے آج تلاوت کیتی ہے، اور اس آیت دے اندر اللہ عظیم و برتر نے دعا دا مسئلہ بیان فرمایا ہے۔ پچھلی آیت وچ روزیاں دے مسئلے، اگلی آیت وچ بھی رمضان دے مسائل، اور درمیان دے اندر دعا دا جو مسئلہ میرے رب نے بیان کیتا ہے۔ قرآن دا یہ سیاق و سباق اس بات تے دلالت کردا ہے کہ جس طرح قرآن دا رمضان نال بڑا گہرا تعلق ہے، اسی طرح دعا دا بھی روزے نال بڑا گہرا تعلق ہے۔ حضرات، دعاواں تے سارا سال ہی رب قبول کردا ہے، دعاواں تے ہر مہینے چ ہی میرا رب قبول فرماندا ہے، دعاواں تے ہفتے دے 7 دن ہی رب قبول کردا ہے، دن دے 12 گھنٹے، لیل و نہار دے 24 گھنٹے میرا رب دعاواں سندا ہے اور قبول کردا ہے۔ لیکن کچھ مقامات اور کچھ اوقات ایسے ہوندے نے جنہاں دے اندر رب کہندا ہے میرے کولوں منگو میں ضرور قبول فرماواں گا۔ یعنی قبولیت دے اوقات ہوندے نے، قبولیت دا مقام ہوندا ہے، انہاں وچوں ایک جیڑا میرے رب نے دعاواں دی قبولیت واسطے وقت بیان کیتا ہے اور رمضان المبارک دا مہینہ ہے، اور رمضان المبارک دے مہینے وچوں بھی بالخصوص او لمحات جدوں انسان افطار کرن واسطے اپنا کھان پین دا سامان سامنے رکھ کے بیٹھا ہوندا ہے، لیکن اللہ دے حکم دے مطابق پیاس بھی لگی ہوندی ہے، بھوک بھی لگی ہوندی ہے، پر کھاندا بھی نہیں تے پیندا بھی نہیں، اور
इंतजार कर रहा हुंदा गुरूब आफ्ताब दा कि किदों सूरज गुरूब होए ते मैं अल्लाह दे हुक्म नाल रोज़ा खोला, रोज़ा इफ्तार करा। ये जिदों लम्हात हुंदे ने ना, दिन दे आखिरी लम्हात, आखिरी घड़ियां, और इंसान दे भुख ते प्यास दा जेड़ा आलम हुंदा है और सामने रिज़्क मौजूद हुंदा है, पर बंदा खांदा नहीं ते पींदा नहीं। फरमाया उस वेले मेरा बंदा अगर मेरे कोलों दुआ करे तो मैं ओदी दुआ नू जरूर शरफे कबूलियत नाल नवाज देना। कबूलियत दा वक़्त रमज़ानुल मुबारक दे महीने च इफ्तारी दा वक़्त अल्लाह सानू उस वेले अपने रब कोलों दुआवां करन दी तौफीक अता फरमाए। असी इस चीज़ तो गाफल ते बेखबर हो जाने हैं और उदों गल्लां बातां ते शोर शराबा रौले दे विच ही वक़्त अपना असी बर्बाद कर देने हैं। खान पकान दे मामलात और इंतजामात दे अंदर ही असी अपनियां एक कीमती घड़ियां जाया कर देने हैं। मेरे रब ने इस घड़ी नू साडे लई एक इनाम बना के साडे वास्ते रख दिता है। आओ इस घड़ी तो फायदा उठा लो और अपने रब को दुआवां करो। ते अज मैं दुआ दा मसला तुहाडे सामने बयान करना चाहना, क्योंकि मेरे रब ने रमजान दे मसाइल दे नाल ही दुआ दा तज़किरा कीता है। जेड़ी तरतीब रब दे कुरान ने रखी है वही तरतीब मैं तुहाडे सामने रखना चाहना। पिछले जुमे तुसां रमजान दे हवाले नाल मसाइल समात फरमाए, अज दुआ दा मसला मैं तुहाडे सामने बयान करना चाहना। ये दुआ करन दा मेरे रब ने हुक्म दिता है, सानू आर्डर कीता है रब ने कि लोगो मेरे कोलो दुआवां करया करो, मैनू पुकारिया करो, मेरे कोलो मंगया करो। रब हुक्म दे रहा है कि मेरे कोलो दुआवां करो। आखोगे किथे रब ने हुक्म दिता है? 24 पारा ते मेरा रब ऐलान कर रहा, मैनू तुहानू कह रहा है। अल्लाह फरमांदे ने वकाल रब्बुकुम उदऊनी अस्तजिब लकुम इन्नल्लज़ीना यस्तकबिरून अन इबादती सयदखुलून जहन्नम दाखिरीन। मेरे रब ने ऐलान फरमा देता है। अल्लाह फरमाते ने वकाल रब्बुकुम, तुहाडे रब ने आखिया है, तुहाडे रब ने ऐलान फरमा दिता है। कौन कह रहा है? मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे इस कुरान नू साडे सामने बयान फरमा रहे ने और मेरे पैगंबर कह रहे ने कि लोगो तुहाडे रब दा ऐलान है। की ऐलान है? फरमाया वकाल रब्बुकुम उदऊनी अस्तजिब लकुम, तुहाडे रब ने आखिया लोगो मैनू पुकारो, मेरे कोलो दुआवां मंगो। उदऊनी मैनू पुकारो, उदऊनी मेरे कोलो दुआवां मंगो, उदऊनी मैनू आवाज़ां मारो, उदऊनी मेरे कोलो अपनियां हाजतां मंगो, उदऊनी मेरे कोलो अपनियां बीमारियां लई शिफा दा सवाल करो, उदऊनी मेरे कोलों रिज़्क मंगो, उदऊनी मेरे कोलों मुश्किलात दा हल मंगो, उदऊनी मेरे कोलों हाजत रवाइयां दा सवाल करो, उदऊनी मेरे कोलों तंग दस्तियां दूर करन दा सवाल करो। ते अल्लाह जिदों असी तेरे कोलों सवाल करांगे, अल्लाह जिदों असी तेनू पुकारांगे, लोग आंदे ने रब सुनदा नहीं, लोग आंदे ने रब मनदा नहीं, लोग आंदे ने अल्लाह कबूल नहीं फरमांदा। फरमाया ये लोग झूठ बोलते ने, ये लोग दगा करते ने, फराड करते ने, बेईमानी करते ने, जेड़े आंदे ने रब सुनदा नहीं, रब कबूल नहीं फरमांदा। अल्लाह फिर तू की आने? हकीकत की है? फरमाया मैं ते आना उदऊनी अस्तजिब लकुम, तुसी मैनू आवाज मारो, मैं तुहाडियां दुआवां कबूल फरमावांगा। अस्तजिब लकुम, मैं तुहानू जवाब देवांगा। अस्तजिब लकुम, मैं तुहाडियां हाजतां पूरियां करांगा।
अस्ताजिब लकुम, जे तंग दस्तो तो मैं फरावानियां अता करांगा। अस्ताजिब लकुम, जे बीमार हो मैं शिफावां देवांगा। अस्ताजिब लकुम, जे परेशान हो मैं परेशानियां दूर कर देवांगा। अस्ताजिब लकुम, जे किसे मुश्किल दे अंदर हो तो मैं मुश्किल दूर फरमा देवांगा। ते अगे मेरे रब ने की आखे है, फरमाया इन्नल्लज़ीना यस्तकबिरूना अन इबादती सयदखुलूना जहन्नम दाखिरीन। जेड़े लोग आकड़ के मेरे कोलों दुआवां नहीं करते, जेड़े लोग फखर दी बुनियाद ते मेरे कोलों दुआवां नहीं करते, जेड़े लोग तकब्बुर करदियां मेरे कोलों दुआवां नहीं करते, जेड़े लोग जनाब आकड़ दियां मैनू नहीं पुकारदे, मेरे कोलों अपनियां हाजतां दा सवाल नहीं करते, ये लोग मैनू चंगे नहीं लगते। सयदखुलूना जहन्नम दाखिरीन। इन्ना मुतकब्बिरीन नू, इन्ना आकड़ियां नू, इन्ना फखरो गुरूर करन वालियां नू, इन्ना तकब्बुर करन वालियां नू, इन्ना मेरे कोलों मुस्तगनी होन वालियां नू, मेरे कोलों बेपरवाही इख्तियार करन वालियां नू, मेरे कोलों दुआवां ना मंगन वालियां नू, मैनू ना पुकारन वालियां नू, ये मैनू चंगे नहीं लगदे। मैं कल क़यामत दा दिन होएगा, इन्हां नू जलील करके जहन्नम दे अंदर दाखिल कर देवांगा। यानी रब सानू ये कह रहा कि मेरे कोलों दुआवां करो। मैनू ओही लोग चंगे लगते ने जेड़े मैनू पुकारते रहिंदे ने, मैनू ओही लोग चंगे लगते ने जेड़े मैनू आवाज़ां मारते रहिंदे ने, मैनू ओही लोग चंगे लगते ने जेड़े मेरे कोलों सवाल करते रहिंदे ने, मेरे सामने हाथ फैलांदे रहिंदे ने। अल्लाह सानू अपने रब कोलों दुआवां करन दी तौफीक अता फरमाए। अल्लाह सानू अपने आप कोलों मंगन दी रब तौफीक अता फरमा दे। हुण सवाल पैदा होया और ये सवाल मेरे पैगंबर को कीता गया, सोनिया रब आंदा मैनू पुकारो मैं तुहाड़ियां दुआवां कबूल करांगा, मैनू पुकारो मैं तुहाड़ियां दुआवां मुस्तजाब फरमावांगा, मैनू पुकारो मैं तुहाड़ियां मुश्किल कुशाइयां हाजत रवाइयां करांगा। सोनिया ये दसो रब नू जो पुकारना ते रब साडा किथे को वे, किन्ना को करीब है, ओनू किवें पुकारिए? उच्ची आवाज नाल पुकारिए, हौली आवाज नाल पुकारिए? सोनिया ए मेरे नबी जी दसो उस रब नू असी उच्ची आवाज दे के पुकारिए, हौली पुकारिए, दिल विच पुकारिए, मुंह विच पुकारिए, किवें ओनू आवाज दईए? और किवें साडियां दुआवां सुनेगा? ते हुण ये जिहड़ा सवाल लोगां ने मेरे पैगंबर अलैहिस्सलाम कोलों कीता है, मेरे रब ने एदा जवाब इस आयत विच नाज़िल फरमाया है, जेड़ी मैं आयत तुहाडे सामने खुतबे दे अंदर पढ़ी है। अल्लाह फरमाते ने व इज़ा सअलका इबादी अन्नी फइन्नी करीब उजीबु दावत दाई इज़ा दान फलयस्तजीबू ली वलयुमिनू बी लअल्लहुम यरशुदून। ऐ मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद, गज के कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम। ऐ मेरे नबी जी, ऐ मेरे पैगंबर जी, अल्लाह की हुक्म है, फरमाया तुहाडे कोलों सवाल करते ने ना, मेरे बारे पुछदे ने पे कि रब किन्नी को दूर है, किवें ओनू आवाज मारनी है, उच्ची मारनी है, करनी है, मुंह च पुकारना है, दिल विच पुकारना है, उच्ची आवाज नाल पुकारना है। अल्लाह दे नबी जी तुहाडे कोल सवाल करते ने जी, अल्लाह सवाल करते ने। फरमाया इन्हां नूं कह दिओ तुहाडा रब कहंदा इन्नी करीब, इन्नी करीब, इन्नी करीब। ओ दुनिया जहान दिओ लोगो, मैं तुहाडे बड़ा ही करीब हां, मैं तुहाडे बड़ा ही नेड़े हां। मैनू पुकारन वास्ते तुहानू स्पीकर लगान दी जरूरत नहीं, मैनू पुकारन वास्ते तुहानू आवाज बुलंद करन दी जरूरत नहीं, मैनू पुकारन वास्ते तुहानू छत ते चढ़न दी जरूरत नहीं, मैनू पुकारन वास्ते तुहानू
मीनारे ते चढ़न की जरूरत नहीं, मैनू पुकारन वास्ते तुहानू शोर मचान की जरूरत नहीं। अल्लाह किवें पुकारिए? फरमाया तुसी अपने दिल विच भी मैनू पुकारोगे ते मैं तुहाडियां दुआवां सुनना भी हां, मैं तुहाडियां कबूल भी फरमाना वा। फरमाया मैं तुहाडे बड़ा ही करीब हां। अल्लाह तू किन्ना को करीब है? इत्थे कई मसाइल हल हो रहे ने। लोग ते आंदे ने जी रब नू पुकारना होए ते विच नबी पाने पैंदे ने, रब नू पुकारना होए विच वली पाने पैंदे ने, रब नू पुकारना होए विच सूफी पाने पैंदे ने, रब नू पुकारना होए विच जनाब मुर्दे पाने पैंदे ने, वसीले पाने पैंदे ने, उन्हां दे वास्ते देने पैंदे ने। किधरे पंज तन पाक दा वास्ता, किधरे पीर अब्दुल कादर जिलानी दा वास्ता, किधरे जनाब फलां बुजुर्ग दा वास्ता, किधरे किसे जनाब नबी दा वास्ता, किधरे किसे वली दा वास्ता। मिसालां देंदे ने लोग, ओ जी छत ते सीढ़ी तो बगैर नहीं चढ़िया जांदा, रब नू ओदे वलियां नबियां तो बगैर नहीं मिलिया जांदा। अल्लाह लोग ते इहो जिहियां मिसालां देंदे ने, तू आना मैं करीब हां। अल्लाह फरमांदे ने ए झल्ले ने, ए बेवकूफ ने, ए बेअकल ने जेड़े मेरे नाल इहो जिहियां मिसालां देंदे ने। अल्लाह क्यों तेरे नाल मिसालां नहीं देनियां चाहिदियां? फरमाया मैं ते आख दिता लैसा कमिसलिही शैउन, कायनात विच अल्लाह दी मिसाल है ही कोई नहीं, कायनात विच रब दी मिसाल कोई नहीं। छत ते सीढ़ी तो बगैर नहीं चढ़िया जा सकदा, पर रब छत वर्गा नहीं। बादशाह नू वजीर तो बगैर नहीं मिलिया जा सकदा, पर रब बादशाह वर्गा नहीं। वजीर नू मशीर तो बगैर नहीं मिलिया जा सकदा, पर रब वजीर वर्गा नहीं। वड्डे नू छोटे तो बगैर नहीं मिलिया जा सकदा, पर रब इन्ना वर्गा नहीं। अल्लाह फरमांदे ने ला तदरिबू लिल्लाहिल अमसाल, अल्लाह दियां मिसालां ना दिया करो। लैसा कमिसलिही शैउन, अल्लाह दी मिसल कायनात दी अंदर कोई नहीं, रब जैसा है ही कोई नहीं। अल्लाह फरमांदे ने मैं करीब हां, लिहाजा मैनू पुकारन वास्ते तेनू दुनियादारां दी तरह वास्ते देन दी लोड़ नहीं, वसीले पान दी लोड़ नहीं। तेनू छत ते चढ़न वास्ते सीढ़ी दी तरह मेरे कोल आउण वास्ते किसे फौजशुदा नबी, किसे वली, किसे इमाम, किसे पैगंबर, किसे पीर दी जनाब विच पान दी जरूरत नहीं। अल्लाह फिर किवें तेनू पुकारा? फरमाया डायरेक्ट पुकार, रात दे पिछले पैर पुकार, अंधेरे विच बैठ के पुकार। तू अपने दिल दे अंदर मैनू आवाज मार, वेख मैं तेरी मदद नू किवें पहुंचना वा। मैं दूजियां वर्गा नहीं कि मैनू वसीलियां दी लोड़ होए, मैं दूजियां वर्गा नहीं मैनू वास्तियां दी लोड़ होए। अल्लाह तू करीब है ते किन्ना को करीब है? फरमाया मेरा कुरान पढ़ लो, आवाज आउंदी है। अल्लाह फरमांदे ने वलकद खलकनल इंसान व नअलमु मा तुवस्विसु बिही नफ्सुहु व नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। अल्लाह फरमांदे ने इंसान नू असां पैदा फरमाया है, इंसान नू असां बनाया है। जो इहदे दिल दे विच ख्याल आउंदे ने उन्हां ख्यालां नू भी असीं जानने आ। इंसान नू पैदा भी असां कीता है, इहदे दिल विच जिहड़े ख्यालात आउंदे ने उन्हां ख्यालात नू भी असीं जानने आ। इहदे दिल विच जिहड़े वसवसे आउंदे ने उन्हां वसवसियां नू भी असीं जानने आ। अल्लाह तू दिल दियां सारियां जानना? फरमाया मैं जानना। अल्लाह क्यों? फरमाया व नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। ए इंसान असी इस इंसान दी शाह रग नालों भी ज्यादा करीब हां, असी एदी शाह रग नालों भी ज्यादा करीब हां। साडे तो एदी कोई बात लुकी नहीं, कोई बात छुपी नहीं, कोई बात पोशीदा नहीं। असी एदे दिल दे हालात जानने हां। इस वास्ते रब कहंदा मैं करीब हां, मैं तेरी शाह रग नालों भी ज्यादा करीब हां। यार वास्ता ते ओदे सामने पाया जांदा जेड़ा दूर होए, वसीला ते ओदे लई हुंदा जेड़ा दूर होए। देखो ना छत लई सीढ़ी तां है कि छत साडी पहुंच तो दूर है, सीढ़ी दी जरूरत है। बादशाह दे वास्ते वास्ता चाहिए क्योंकि बादशाह दूर है साडी पहुंच तो।
वजीर वास्ते वसीला चाहिए क्योंकि वजीर साडी पहुंच तो दूर है। ते यारो रब ते कहंदा मैं तुहाडी शाह रग नालों भी ज्यादा करीब हाँ, ते जेड़ा शाह रग तो भी ज्यादा करीब है तेरे दिल दीयां गल्लां भी जानदा है, ओनू मनाने वास्ते वसीला लभदा फिरना है, ओनू मनाने वास्ते विच बंदे पांदा फिरना है। ते गल वेखो ना, एक मारूफ जी है कि बंदा डायरैक्ट गलबात करे तो बड़े सारे मामलात फटाफट हल हो जाते ने, ते आंदे ने तीजा विच पिया नहीं ते काम खराब होया नहीं। तू केड़ा तीजा लभदा फिरना है? आ तीजे चौथे छड़ दे, रब नू डायरैक्ट पुकार, शहरी वेले पुकार, इफ्तारी वेले पुकार, नमाज़ां तो बाद पुकार, अजाना तो बाद पुकार, तो रब नू आवाज दे के ते वेख रब किवें तेरियां दुआवां कबूल फरमांदा है। की हो गया तेनू रब दे बारे अपद अकीदगी दा तो जनाब शिकार हो चुके हैं। रब कहंदा मैनू पुकारो मैं तुहाडीआं दुआवां कबूल फरमावांगा। ते अल्लाह ने ऐलान कर दिता है ना मैं करीब हां, ते अल्लाह तू करीब हो के की करना है? फरमाया उजीब दावत दाई इज़ा दान, मैं अपने बंदियां दियां दुआवां कबूल फरमाना वा, जो मैनू पुकार दे ने मैं उन्हां दियां दुआवां सुनना भी ते कबूल भी करना वा। फल यस्तजीबू ली वल युमिनू बी, इन्हां नू भी चाहिए कि मेरियां गल्लां मन लैन, मेरियां बातां नू कबूल कर लैन ते मेरे ते ईमान ले आउन। लअल्लहुम यरशदून, पता की लगा रब कहंदा मैनू पुकारो मैं करीब हां, तुसी पुकारोगे मैं तुहाडीआं दुआवां कबूल फरमावांगा। और ये ते कुरान दी आयतां सुनिया जे ना, हुण हदीस समात फरमा लो जेड़ी मैं मुनासबत दे नाल तुहाडे सामने अज दा खुतबा दे रहा। सैयदना अबू हुरैरा, कहो रज़ी अल्लाह हो, उच्ची कहो उच्ची रज़ी अल्लाह हो, रज़ी अल्लाह ताला अन्हो रवायत बयान करते ने। और ये रवायत मुस्नद अहमद के अंदर, जामे तिरमिज़ी, सुनन नसाई के अंदर और इब्ने माजा के अंदर मौजूद है। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हो मेरे पैगंबर अलैहिस्सलाम दा फरमान पेश कर रहे ने कि फरमांदे ने सलासतुन ला तुरद्दु दावतुहुम, नबी पाक फरमांदे ने तीन किस्म दे बंदे ऐसे ने उन्हां दियां दुआवां रब रद्द नहीं करता, उन्हां दियां दुआवां नू अल्लाह नहीं रद्द करता। तीन किस्म दे बंदे ऐसे ने जिन्हां दी दुआ रब कबूल फरमांदे ने, अल्लाह उन्हां दियां दुआवां नू रद्द नहीं जे करदे। ओ तीन किस्म दे बंदे केड़े ने? आ सुनिया जे ध्यान दे नाल, नबी पाक फरमांदे ने अल इमामुल आदिल, अदल करन वाला हुक्मरान, अदल करन वाला हुक्मरान, अदल करन वाला होए, इंसाफ करने वाला होए, जुल्म ज़्यादती ना करने वाला होए, आदिल हुक्मरान। अल्लाह नू जो आवाज मार दे ते रब ओदियां दुआवां कबूल फरमा लेंदा है। हज़रात आदिल हुक्मरान दियां दुआवां कबूल हुंदियां ने, ज़ालिम हुक्मरानां दियां दुआवां कबूल नहीं हुंदियां। ज़ालिम हुक्मरान बैतुल्लाह दा गुलाब फड़ के भी दुआ करन, जालिम हुक्मरान मदीने च नंगी पैर भी जान, जालिम हुक्मरान रोज़े रसूल दे हाज़री भी देन, जालिम हुक्मरान जनाब मस्जिद नबवी विच भी जाके दुआवां करन। ये जेड़े मुसलमानां ते जुल्म करने वाले हुक्मरान ने, रब इहो जे जालिमां दियां दुआवां कबूल नहीं करता। अल्लाह आदिल हुक्मराना दियां दुआवां कबूल करता है। अल्लाह कोलो दुआ करो अल्लाह सानू आदिल हुक्मरान नसीब फरमा छड़े। और जेड़े हुक्मराना दे तुसी बड़े खुश ते मुतमईन हो ना, मैं इंशाअल्लाह आखिर ते को थोड़ा जा चानन करावांगा तुहानू, अल्लाह करे तुहानू समझ आ जाए। कईयां लोगां नू बड़ी मेरे तो परेशानी हुंदी है, और लो जी वेखो ये साडे हुक्मरान नू गल्लां करदा, तनकीद करदा। आ मैं तेनू जात दो चार गल्लां दसांगा, फिर मैं तेनू पुछांगा तेरा ईमान कित्थे खलोता है? इमरान खान दे पैरां च
یا رب دے قرآن تے آمنہ دے لال دے فرمان تے؟ آؤ میں اپنا مضمون کمپلیٹ کرنا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا؟ آپ فرماندے نے الامام العادل، عدل کرن والا حکمران، عدل کرن والا ایس ایچ او، عدل کرن والا ڈی ایس پی، عدل کرن والا ایس ایس پی، عدل کرن والا کمشنر، عدل انصاف کرن والا ڈی آئی جی، عدل کرن والا وزیر مشیر، عدل کرن والا جناب صدر، عدل کرن والا حاکم وقت۔ اے ہو جا صدر نہیں کہ لوکاں کو سنت دی مخالفت کروا کے مگر مسجداں جا کے چیک کردا پھرے اے میرا حکم منیا نے کہ نہیں نے منیا، میرا آرڈیننس منیا نے کہ نہیں نے منیا، سنت دی مخالفت کر دے نے پہ کہ نہیں کر دے، 6 فٹ دے فاصلے تے کھلوندے نے نہیں کھلوندے۔ اور سنا ساڈے لئی اللہ دا قرآن مقدم ہے، نبی دی سنت مقدم ہے۔ اسی اللہ دے قرآن اور نبی دی سنت دے مقابلے دے اندر ساری کائنات نو اپنی جتی دی نوک تے رکھنے ہیں۔ اسی نماز پڑھاں گے تے سنت کے مطابق پڑھاں گے، وگرنہ کراج پڑھنا گے پر اسی سنت دی خلاف ورزی نہیں کران گے۔ صدر صاحب تواڈے قوانین تانوں مبارک، وزیر دے قانون انہوں مبارک، ساڈے واسطے اگر مقدم ہے یا رب دا قرآن ہے یا آمنہ دے لال دا فرمان ہے، کہو انشاءاللہ۔ اور اسی اس قرآن دے حدیث اور سنت دے مقابلے چ کسے دی کوئی حیثیت سمجھ دے نہیں سمجھ دے۔ میں دسنا کی چاہنا، نبی پاک فرماندے نے امام عادل، عدل کرن والا حکمران اگر عدل کرن والا ہوئے اللہ کو دعاواں کرے، اللہ اودیاں دعاواں قبول فرماندے نے۔ اور دوسرا بندہ کیڑا ہے؟ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے والصائم حتی یفطرا، روزے دار جدو روزہ افطار کرن لگ دے، روزے دار جدو افطاری دا ویلا ہوندا ہے تے روزہ افطار کرن لگ دے، اس ویلے جدوں دعاواں قبول اللہ کولوں دعاواں کر دے، اللہ روزے دار دیاں دعاواں بھی قبول فرماندے نے۔ اور نمبر 3 نبی پاک فرماندے نے ودعوۃ المظلوم، مظلوم دی بد دعا، اور لوکو مظلوم دی بد دعا کولوں بچیا جے، مظلوم دی آہ کولوں بچیا جے، مظلوم دی ہاں کولوں بچیا جے۔ فرمایا ودعوۃ المظلوم، مظلوم دی بد دعا جدو مظلوم بد دعا کر دے یرفع اللہ دون الغمام یوم القیامہ، اللہ مظلوم دی بد دعا لئی 7 آسمانہ دے دروازے کھول چھڑ دے۔ مظلوم دی بد دعا لئی 7 آسمانہ دے دروازے کھل جاندے نے، ڈائریکٹ اللہ دے عرش تے مظلوم دی بد دعا پہنچ دیئے۔ یہ 3 دعاواں نے جیڑیاں اللہ رد نہیں فرماندے۔ اللہ مینوں توانوں ان اوقات روزے دی افطاری وقت اپنے رب کو دعاواں منگن دی توفیق عطا فرمائے، اور دعاواں نال مشکلات ٹل دیاں نے، دعاواں دے نال پریشانیاں حل ہوندیاں نے، بشرطے کہ بندہ دعا کرنے والا بندے دا پتر ہوئے، مومن ہوئے، مشرک نہ ہوئے، موحد ہوئے، متبع سنت ہوئے، بدعتی نہ ہوئے، اللہ کو دعا کرے تے اللہ فرماندے نے میں دعاواں قبول فرمانا۔ میں دی ایک مثال دینا چاہنا، چونکہ وقت دی قلت ہے میں زیادہ طوالت نہیں جانا چاہتا، میں مضمون شارٹ کٹ کر کے تواڈے سامنے بیان کر رہا ہوں کیونکہ میں کئی گلاں تواڈے نال کرنیاں نے۔ میں چاہنا کہ تانوں کچھ امید دلاواں، حوصلہ دلاواں کہ انہاں مشکلات دے اندر اگر انہاں نو دور کرنا تے کنے، اے پریشانیاں دور کرنیاں نے تے کنے، بیماریاں دور کرنیاں نے تے کنے، اللہ نے کرنیاں نے۔ اس واسطے انہاں مشکلات چ پکارنے تے کنوں پکارنے۔ اور رمضان دا مہینہ افطاری دے اوقات نے، سحری دے اوقات نے، انہاں اوقات دی اندر اپنے رب نو پکارو، اپنے رب کو دعاواں منگو تاکہ اللہ حالات بہتر کر دے۔ یہ مشکلات ساڈے تے آئیاں ٹل جان، پریشانیاں دور ہو جان، بیماریاں ختم ہو جان۔ میں دسنا چاہنا رب دعاواں قبول کر کے مشکلاں دور کر دے، نجات دیندے، تنگیاں دور کر دے۔ صحیح بخاری دے اندر روایت ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے ایک واقعہ بیان فرمایا ہے. آپ فرماندے نے سابقہ امتاں دے اندر 3 بندے اللہ دے بندے نیک بندے سفر تے نکل جاندے نے. راستے دے اندر ایک جگہ تے جدوں پہنچدے نے پہاڑی علاقہ ہے تے موسم خراب ہو جاندا ہے, بارش دا امکان ہے, ہنیری چل پیندی ہے. اے لوگ پناہ لین واسطے ایک غار دے اندر داخل ہو جاندے نے کہ موسم ٹھیک ہوئے گا تے اسی نکل کے تے جناب اسی چلے جاواں گے. اے غار دے اندر داخل ہوئے تے اللہ دیاں قدرتاں اتوں ایک وڈی چٹان گردی ہے تے غار دے منہ دے اگے آ کے کھلو جاندی ہے. غار دا منہ بند ہو جاندا ہے. ہن اے بڑے پریشان نے, بڑے ہی غم زدہ نے کہ غار دا منہ بند ہو گیا ہے. انہاں زور سارا لگا لیا پر غار دا منہ نہیں کھلا تے ہونے بہ گئے نا جدوں آرام دے نال تے ایک وچوں آندا ہے انج کرو, اس غم تو اس پریشانی تو سانو اگر نجات دے سکدا ہے تے اللہ ہی دے سکدا ہے, اللہ ہی دے سکدا ہے. تے انج کریے رب نو پکاریے, کوئی ایسے اعمال جڑے اساں اللہ واسطے کیتے نے انہاں عملاں نو رب دے سامنے رکھیے تے رب نو پکاریے. ہن ایک وچوں بولیا آندا اللہ میں بکریاں دا چرواہا, میں بکریاں دا چھیڑو, بکریاں چارن والا. اللہ میں ایک دن بکریاں چار دا دور نکل گیا تے یا اللہ میری عادت ہے جدوں میں بکریاں چار کے واپس آنا تے آ کے میں دودھ چونا تے دودھ اونا دا نکال کے سب تو پہنا اپنے بڑھے ماں باپ نو پلانا, پھر اپنے بچیاں نو پلانا. عرشاں والیا ایک رات میں لیٹ واپس آیا, جدوں میں دودھ وغیرہ نکال کے برتن وچ لے کے پیالے چ پا کے میں آیا تے میری ماں تے باپ دوویں ہی سو گئے نے. اللہ میں انہاں نو بے آرام کرنا پسند نہیں کیتا, انہاں دی نیند وچ خلل پانا پسند نہیں کیتا. عرشاں والیا میں انہاں دے سرانے کھلو گیا دودھ لے کے. اللہ میرے بچے روندے بلکدے میرے پیراں دے اندر سو گئے پر میں کسے نو دودھ نہ دیتا حتیٰ کہ رات دا کافی حصہ گزر گیا. میری ماں خود بیدار ہوئی, میرا باپ بیدار ہویا, میں انہاں نو پہلا دودھ پیش کیتا پھر میں اپنے بچیاں نو دودھ پلایا. عرشاں والیا میں عمل تیری رضا دی خاطر کیتا. اللہ جے تینوں اے عمل پسند ہے اللہ میرا اے عمل قبول فرما کے سانو ایتھوں نجات عطا فرما دے. حدیث وچ آندا ہے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں اس بندے نے دعا کی تھی پتھر اپنی جگہ تو ہلیا, روشنی اندر آنی شروع ہو گئی, ہوا اندر آنی شروع ہو گئی پر حالے بندے دے نکلن دا راہ پیدا نہیں ہویا. ان انہاں نو امید لگ گئی کہ رب نے دعا قبول کر لئیے, پتھر اپنی تھان تو ہلے, اے دا مطلب ہے کہ جے ہور دعا کیتی جائے رب باقی پتھر بھی ہٹا دے گا اور رستہ صاف ہو جائے گا. ہن دوسرا بولیا وہ آندا ہے اللہ میں ایک دن ایک عورت دے نال جیڑی کہ مجبور تے لاچار تے بے بس سی, اللہ مالی طور تے بڑی کمزور سی, میں او دے نال سودا کیتا, میں بدکاری کرن دا پروگرام بنایا, میں اس عورت دی مجبوری تو فائدہ اٹھانا چاہیا, میں آکیا میں تینوں پیسے دیاں گا تو میری خواہش پوری کر دے. اللہ او عورت لاچار تے بے بس میرے کول اپنے پیسے لین واسطے آ گئی, میں او دے نال بدکاری کرن واسطے تیار ہو گیا. پھر اس عورت دے منہ چوں نکلیا اللہ دیا بندیا اللہ کولو ڈر جا, اللہ دی نافرمانی نہ کر. میں اج تک یہو جی برائی نہیں کی تھی, تو مینوں اس طرح دی برائی تے مجبور نہ کر. اللہ میرے دل دے اندر تیرا ڈر پیدا ہو گیا. اللہ میں اس عورت نو پیسے بھی دے دیتے تے میں برائی تو بھی باز آ گیا, اللہ میں بدکاری تو بھی رک گیا. عرشاں والے یا ربا میں اے عمل تیری رضا واسطے کیتا ہے, اللہ جے تینوں میرا اے عمل پسند ہے اللہ اے قبول فرما کے سانو اے تو نجات عطا فرما دے. نبی پاک فرماندے نے دوسرا بندہ جدو دعا کر کے فارغ ہوندا ہے تے پتھر تھوڑا جہا ہور ہلدا ہے, لیکن پتھر ہلدا ہے وچوں ہوا آن لگ پیندی ہے,
روشنی زیادہ ہون لگ پیندی ہے پر بندے دے نکلن دا راہ نہیں. اے بندے سمجھ جاندے نے اگر اللہ کو دعا کیتی جائے اللہ ضرور سانو نجات عطا فرمائے گا. اور تیسرا بندہ بولیا آندا اللہ میرے کول کچھ لوگ محنت مزدوری تے لگے. ایک بندہ میرے کولو کم کردا سی, اللہ ایک دن میری او دی چپکلش ہو گئی کسے معاملے دے اندر, او بندہ ناراض ہو کے چلا گیا. اللہ میں او دے پیسیاں نو ہڑپ نہیں کیتا, اللہ میں او دی دیہاڑی نو ہڑپ نہیں کیتا, او دا حق نہیں ماریا. اللہ میں او دے پیسیاں نال میں جانور خرید لے, جانور ودے چلے گئے. آخر ایک دن وہ بندہ واپس آ جاندا ہے, آگے آندا میں بڑا لاچار تے بے بس ہاں, تیرے کول میری کچھ مزدوری ہے, اگر تو مینوں دے دے تے میری کچھ ضرورت پوری ہو جائے گی. اللہ میں انہوں آکھیا اج جنہ مال ڈنگر ایتھے چردا پیا اے سارا ہی تیرا, سارا ہی لے جا. انہیں مینوں آکھیا میرے نال مذاق نہ کر, میری مزدوری مینوں دے. میں نے آکھیا میں تیری مزدوری تو جانور خریدے, اے سارا تیرا ہی مال ہے, لے جا. اللہ میں انہوں سارا دے دیتا, تیری رضا واسطے عمل کیتا ہے. اللہ جے تینوں پسند ہے سانو نجات دے دے. نبی پاک فرماندے نے اے تیسرے بندے نے دعا پوری کی تھی, پتھر سامنے ہٹ گیا, غار دا منہ کھل گیا, رب نے نجات عطا فرما دیتی. میں دسنا کی چاہنا دعاواں دے نال رب مشکلات دور کردا ہے. دعاواں نال مصیبتاں دور ہوندیاں نے, دعاواں نال پریشانیاں دور ہوندیاں نے, دعاواں نال دکھ درد دور ہوندے نے. آؤ رب کو دعاواں کرو. حدیث وچ آوندا ہے حضرت سلیمان رضی اللہ کہو حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی اللہ دے رسول ایک دن اپنا لاؤ لشکر لے کے نا تے دعا واسطے ٹر پے. بارش نہیں ہو رہی اور بارش دی دعا کرنا واسطے ٹر پے تے رستے دے اندر اللہ نے حضرت سلیمان علیہ السلام نو اے معجزہ عطا کیتا سی کہ سلیمان علیہ السلام جانوراں دی بولی سمجھدے سن. سلیمان علیہ السلام درندیاں پرندیاں چرندیاں دی بولیاں سمجھدے سن, کیڑیاں مکوڑیاں دیاں بولیاں سمجھدے سن. تے حضرت سلیمان علیہ السلام دعا کرنے واسطے لاؤ لشکر لے کے ٹر پے تے رستے دے اندر ایک مقام تے پہنچے. حضرت سلیمان علیہ السلام دے کنا دے اندر آواز پئی تے ویکھیا کہ ایک چیونٹی چھوٹی جنی چیونٹی, ایک کیڑی چھوٹی جنی کیڑی, انہیں اپنی لتاں آسمان وال اٹھائیاں ہوئیاں نے, انہیں اپنی لتاں اللہ دے آسمان وال چکیاں ہوئیاں نے تے رب کو دعا کر رہی ہے اللہم انا خلق من خلقک. عرشاں مالیا اسی بھی تیری مخلوق وچوں مخلوق ہاں, اللہ اسی گناہ بھی نہیں کردیاں, اللہ اسی ظلم بھی نہیں کردیاں, اللہ اسی تے نافرمانیاں بھی نہیں کردیاں. اللہ تیرے بندے نافرمانیاں کردے نے, اللہ تیرے بندے گناہ تے جرم کردے نے, اللہ اسی تے گناہ نہیں کردیاں, اللہ اسی بھی تیری مخلوق ہاں. اگر تو بارش نہ بھیجی اللہ اسی تریائیاں مر جاواں گیاں, اللہ پیاسیاں مر جاواں گیاں. حضرت سلیمان علیہ السلام فرماندے نے اے میرے لشکر والے واپس پلٹ چلو. اللہ دے نبی جی دعا کرنے واسطے آئے ہیں, حالے دعا کیتی نہیں, بارش منگن آئے ہیں, بارش حالے منگی نہیں تے ہم دے واپس چلے جاؤ. فرمایا اللہ توانو کسے ہور دی دعا نال بارش عطا فرما دے گا. حدیث وچ آندا ہے سلیمان علیہ السلام حالے اپنے گھر واپس نہیں پہنچے, رب نے موسلادھار بارش نازل فرما دیتی ہے. اور کدی دعا قبول ہوئی؟ کیڑی دی رب نے قبول کی تھی. تے جڑے آندے نے ساری قبول نہیں کردا دا مطلب ہے وہ کیڑی نالوں بھی گئے گزرے نے, اور کیڑی نالوں بھی گئے گزرے نے. رب تے کیڑیاں دی قبول کردا ہے, اللہ تے جناب چیونٹیاں بھی قبول کردا ہے, تیری کیوں نہیں کردا؟ ہاں آئے بھی دس دیا مختصر لفظاں تیری کیوں نہیں قبول کردا؟ تو حرام خور ہے, اس واسطے رب تیری دعا قبول نہیں کردا, کیونکہ رب حرام خور دی دعا قبول نہیں کردا. حدیث میں چاہتا ہے نبی علیہ السلام نے فرمایا
بندہ سفر کردا بیت اللہ جاندا تے جا کے آندا لبیک اللہم لبیک، میں آ گیا اللہ میں حاضر ہو گیا، تے اللہ فرماندا ہے لا لبیک تیری کوئی حاضری نہیں۔ اللہ کیوں اینے روپیے لا کے آیا؟ فرمایا مطعمک حرام وملبسک حرام وغذی بالحرام فانا یستجاب لذالک، او تیرا کھانا حرام دی کمائی دا، تیرا پینا حرام دی کمائی دا، تیرا لباس حرام دی کمائی دا، تیری غذا حرام دی کمائی دی، تیرے سفر دے اخراجات حرام دی کمائی دے، تیرا احرام حرام دی کمائی دا، تیرا ٹکٹ حرام دی کمائی دا، تیرے سارے خرچے حرام دی کمائی دے۔ فَأَنَّا يُسْتَجَابُ لِذَالِكَ، دس میں تیری دعا کس طرح قبول فرماواں؟ نبی پاک نے فرمایا اگر ایک لقمہ حرام دا پیٹ وچ چلا جائے 40 دن تک رب کوئی دعا کوئی عبادت قبول نہیں کردا، تے جدے پیٹ وچ صبح شام حرام جائے۔ اللہ اللہ، اور صرف سود کھان ہی حرام نہیں، کسی دا حق مار کے کھانا بھی حرام ہے، جھوٹ بول کے کمائی کھانا بھی حرام ہے، فراڈ فریب کر کے دگا دے کے بےمانی کر کے کما کے کھانا بھی حرام ہے، رشوت دی کمائی بھی بولو حرام ہے، بھرا دا حق مار کے کھانا بھی حرام ہے، بہن دا حق مار کے کھانا بھی حرام ہے، 2 نمبری کر کے کما کے کھانا بھی حرام ہے، اور لوگوں کاٹا وعدہ تول وچ کر کے کمائی کرنا بھی حرام ہے۔ ڈیوٹی 8 گھنٹے دیے، پیسے 8 گھنٹے دے لیندا ہے، کم 6 گھنٹے کردا ہے، یہ 2 گھنٹے دی کمائی حرام دی کمائی لے رہی ہے۔ اور لوگوں اے ساریاں صورتاں حرام دی کمائی دیاں جے، جیڑا بندہ حرام کھاندا ہے رب اودیاں دعاواں قبول نہیں دے فرماندا۔ اسی طرح رب مشرک دیاں دعاواں قبول نہیں کرتا، جیڑے شرک کرنے والے نے اللہ انہاں دیاں دعاواں قبول نہیں کرتا۔ آکھو گے کیوں؟ اللہ نے قرآن وچ کہہ دیتا ہے، اپنے 18 نبیاں دا رب نے تذکرہ فرمایا ہے، 18 نبیاں دا نام لیا ہے، کنیاں دا؟ 18 نبیاں دا، مشہور نبی ابراہیم، اسماعیل، اسحاق، یعقوب، یوسف، موسیٰ، ہارون، داود، سلیمان، زکریا، یحییٰ، یہ یوشع، ذوالکفل، یہ 18 نبیاں دا رب نے نام لیا ہے۔ تے نام لے کے پتہ رب نے کیا ہے؟ فرمایا اے سارے ہدایت اتے نے، اے سارے میرے نبی کا دیتے نے، ہدایت اتے نے، لیکن اگے رب آندا ہے وَلَوْ أَشْرَكُوا، رب دے نبی شرک نہیں دے کرتے، اللہ دے نبی شرک نہیں دے کرتے، پر میں تانوں سمجھان واسطے کہہ رہا ہاں اگر میرے نہ نبیاں نے بھی شرک کیتا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ، میں انہاں دے سارے عملاں تے پانی پھیر دیواں گا۔ نبی شرک نہیں کرتے، پر رب آندا تانوں سمجھان واسطے آنا اگر انہاں نبیاں بھی شرک کیتا تے سارے عمل ضائع کر دیاں گا۔ مشرک دی رب دعا قبول نہیں کرتے، بدعتی دی رب بھی دعا قبول نہیں دے کرتے، جیڑا بدعت کرنے والا ہے اللہ دی دعا نوں بھی قبول نہیں فرماندے، کیونکہ حدیث وچ آندا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ من عمل عملا لیس علیہ امرنا فہو رد، جیڑا بندہ کوئی ایسا عمل کردا ہے جس عمل تے ساڈی مہر نہیں، نبی پاک فرماندے نے جیڑا بندہ کوئی ایسا عمل کردا ہے جس عمل تے میں محمد دی مہر نہیں، اپنے کولو دین بنا کے کوئی عمل کردا ہے، اپنے کولو شریعت جوڑ دے، اپنے کولو احکامات جوڑ دے اور انہوں دین بناندا ہے، فرمایا فہو رد، اسی او دے عمل نو اللہ فرماندے نے رد کر دینے او دا عمل مردود ہے۔ بدعتی انسان دا عمل قبول نہیں ہوندا، بدعتی انسان دی دعا قبول نہیں ہوندی۔
اگر چاہنا ہے تیری دعا قبول ہوئے، شرک تو بچ، بدعات تو بچ، حرام کمان تو بچ، حرام کھان تو بچ، اور جلد بازی تو بھی بچ۔ جلد بازی تو کیوں؟ نبی پاک نے فرمایا اللہ جلد باز بندے دی دعا قبول نہیں کرتا۔ جلد باز مطلب ایک بندہ دعا کردا تے آندا ہے میں تے بڑی دعا کیتی ہے رب قبول ہی نہیں کرتا، سویرے دعا کیتی ہے دوپہری شکوا کرن لگ پیندا ہے، سویرے دعا کیتی ہے شامی شکوا کرن لگ پیندا ہے، او جی میری تے قبول ہی نہیں پی ہوندی، میری تے جی رب سندا ہی نہیں۔ فرمایا ایہو جے جلد باز دی رب دعا قبول نہیں کردا۔ اللہ دا مطلب ہے تو رب کولو منگدا رہے، منگدا رہے، منگدا رہے، اور جدوں چاہے گا عطا کر دے گا، جدوں چاہے گا تیرے تے آن والیاں مشکلات ٹال دے گا، جدوں چاہے گا تیرے درجے بلند کر دے گا، جنیاں چاہے گا اللہ تیریاں دعاواں نو قیامت والے دن واسطے ذخیرہ بنا چھڑے گا۔ اس واسطے جلد بازی نہ کر، اور اللہ دی حمد کر کے درود پڑھ کے دعا کر، کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ حمد اللہ دی نہیں کردا، تعریف نہیں کردا، نبی پاک تے درود نہیں پڑھدا تے دعا کردا او دی دعا بھی قبول نہیں ہوندی۔ نبی صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو ویکھیا او دعا پیا کردا، نہ انہیں درود پڑھیا، نہ انہیں اللہ دی تعریف کیتی تے دعا کرن لگ پیا۔ نبی پاک نے فرمایا تو جلد بازی کیتی ہے۔ آپ نے انہوں بلایا، فرمایا انج نہ دعا کر، پہلا اللہ دی تعریف کر، پھر اللہ دے نبی تے درود پڑھ، پھر دعا کر، اللہ تیری دعا نو قبول فرمان گے۔ حضرات مختصر انداز میں تواڈے سامنے مسئلہ رکھیا ہے کہ دعاواں رب سن دے، قبول کر دے، ہر مہینے کر دے، ہر ہفتے کر دے، ہر دن کر دے، ہر رات کر دے، پر کچھ مخصوص مقامات تے مخصوص کڑیاں نے جنہ چلا بالخصوص آندا میرے کو دعا کرو، انہاں چو رمضان دا مہینہ اور افطار دا وقت ہے، آؤ یہ دے تو فائدہ اٹھاؤ اور اللہ کو دعاواں کرو، اللہ ساڈے تے آئیاں مشکلاں دور فرما چھڑے، اللہ ساڈے تے آئیاں مصیبتاں ٹال چھڑے۔ سبحان ربی کا رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ چلدا رہے الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ حضرات دوسرا خطبہ جمعہ دا جڑا میں تواڈے سامنے پڑھیا اور اس دوسرے خطبے دے اندر میں ایک آیت تلاوت کی تھی، جس آیت دے اندر اللہ ذوالجلال والاکرام نے مسئلہ ختم نبوت بیان فرمایا۔ اللہ فرماندے نے دنیا جہان دیو لوگو سنو، میرے پیغمبر جناب محمد، گج کے کہو، گج کے صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا نام سن کے درود پڑھنے چ بخل نہ کریا کرو۔ اللہ فرماندے نے سونیا انہاں لوگاں نو دس دیو، میرے محبوب نبی جی انہاں لوگاں نو سمجھا دیو۔ اللہ فرماندے نے کہ جیڑا میں نبی محمد صلی اللہ علیہ وسلم تواڈے اندر رسول بنا کے بھیجے ہے نا، اے تواڈے وچوں کسے ایک مرد دا بھی حقیقی باپ نہیں، کیونکہ میرے نبی دے 3 بیٹے پیدا ہوئے تے تینوں ہی دنیا تو رخصت ہو گئے، کوئی نہیں بچیا، سارے بچپن اس دنیا تو چلے گئے۔ فرمایا انہوں نے کہہ دیو کہ اے میرے نبی تواڈے جو کسے ایک مرد دے بھی حقیقی باپ نہیں،
ولیکن رسول اللہ و خاتم النبیین، آپ اللہ دے رسول نے اور خاتم النبیین نے، ختم نبوت دا تاج پا کے آئے نے۔ حضرات ختم نبوت دا مسئلہ وہ مسئلہ ہے کہ جدے تو بغیر جدے تے ایمان لے آندیوں بغیر کوئی کلمہ گو مسلمان ہو سکدا؟ گج کے بولو ہو سکدا؟ سارے بولو ہو سکدا؟ نہیں ہو سکدا۔ جویں اشہدو اللہ الہ الا اللہ بندہ پڑھے، رب نو ایک نہ منے تے او اللہ نال ہوراں نو بھی رب منے، او مشرک ہے۔ او بولو کی ہے؟ مشرک ہے۔ انجی جیڑا میرے پیغمبر تے ایمان رکھ دے کہ محمد اللہ دے رسول نے، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نو آخری نبی نہیں مندا، آخری رسول نہیں مندا، بلکہ آپ تو بعد بھی دیگر انبیاء دے مبعوث ہون دا عقیدہ رکھ دے، او بندہ بھی بولو مسلمان ہو سکدا، مومن ہو سکدا؟ اور ایسے بندے دے کافر ہون وچ کوئی شک ہو سکدا؟ نہیں ہو سکدا۔ جیڑا میرے نبی دی ختم نبوت ایمان نہیں رکھدا اور وہ آندا کہ آپ تو بعد کوئی اور نبی دنیا تے آ سکدا ہے، کسے اور نو نبوت مل سکدی ہے، او بندہ منکر ختم نبوت ہے۔ اور جیڑا ختم نبوت دا منکر ہے او کافر بھی ہے تے مرتد بھی ہے۔ کافر بھی ہے تو بولو سارے بولو کافر بھی ہے تے مرتد بھی ہے۔ سن 1974 دے اندر ذوالفقار علی بھٹو دی حکومت باقاعدہ مناظرے ہوئے، اسمبلی دے اندر باقاعدہ بحثاں ہوئیاں، اور پھر سارے مسلمانہ دا اور حکومت دا بالاتفاق جیڑا فیصلہ آیا اور ملک پاکستان دا آئین بنیا، او اے بنیا کہ آج تو بعد قادیانی کافر نے، مرزا غلام محمد قادیانی دے پیروکار بولو سارے کافر نے۔ اے پاکستان دا آئین بن چکے ہے، قانون بن چکے ہے، اور افسوس صد افسوس کہ جنہاں نے پاکستان دے آئین دے مطابق حکومتہ کرنیاں سن، آج اوہی اس آئین دی خلاف ورزی کر کے قادیانیاں دیاں پشت پناہیاں کر رہے ہیں۔ کل جیڑا اعلان ہویا ہے تو آڈے علم میں ہوئے گا کہ ساڈے وزیر اعظم صاحب نے مذہبی امور دے جیڑے وزیر نے انہوں نے ہدایات جاری کی دیاں نے کہ جیڑا قومی اقلیتی کمیشن ہے، یعنی اقلیتاں دا جیڑا کمیشن ہے جدے وچ ہندو نے، سکھ نے، جدے وچ عیسائی نے، اے اونا دے اندر قادیانیاں دا بھی نام شامل کیتا جائے تاکہ قادیانی بھی اقلیت دے اعتبار نال پاکستان وچ نمائندگی کر سکن۔ تے لوگ بڑے خوش نے، کئی لوگ خوش نے، آندے نے چلو چنگا ہے ایک اقلیتاں وچ شامل ہو جان گے تے ٹھیک ہو جائے گا کم۔ او اللہ دیو بندے ہو تو انو گل سمجھ نہیں آئی، تسی سمجھ نہیں سکے۔ ایک بڑی گنونی سازش ہے، اور پتہ جے سازش کی ہے؟ عیسائی اقلیت چنے نا، پاکستان چ اقلیت چنے عیسائی، تے عیسائی اپنے گرجے دے وچ اپنے دین دا کام کر سکتے ہیں کہ نہیں کر سکتے ہیں؟ اپنی دعوت دے سکتے ہیں کہ نہیں دے سکتے ہیں؟ وہ اپنی مخصوص دنوں چ عبادات کر سکتے ہیں کہ نہیں کر سکتے ہیں؟ سکھ اے اقلیت چ نے لیکن اپنی مخصوص عبادت کرتے ہیں، انہوں نے اجازت ہے۔ اسی طرح جیڑے نے ہندو اقلیت چ نے وہ اپنی عبادت کر سکتے ہیں، انہوں نے اجازت ہے۔ یہ سازش ہے کہ انہاں قادیانیاں نو بھی اقلیت چ لے آندا جائے تاکہ جیڑی انہاں تے 74 دے آئین دے مطابق پابندی ہے، یہ اذان نہیں دے سکتے، یہ سرے عام اپنی تبلیغ نہیں کر سکتے، یہ سرے عام اپنا لٹریچر تقسیم نہیں کر سکتے، یہ مسجداں تعمیر نہیں کر سکتے، اپنے آپ نو مسلم نہیں کہہ سکتے، اپنے آپ نو ہدایت والا نہیں کہہ سکتے، اور جناب یہ حکومت دے کسے جگہ تے بھی رکن نہیں بن سکتے، کسی عہدے تے فائز نہیں ہو سکتے۔
اور اے اقلیت وچ شامل کرن دا انہاں نوں مطلب اے وے کہ اج تو بعد اے وی عیسائیاں دی طرح شرع عام تبلیغ کر سکن گے، ہندوؤں دی طرح شرع عام اپنا لٹریچر تقسیم کر سکن گے، سکھاں دی طرح شرع عام اذاناں دے سکن گے، عبادتاں کر سکن گے، اور صرف ایتھے ہی بس نہیں، اج انہاں نوں قومی اقلیتی کمیشن دے اندر رکن بنایا جا رہا ہے۔ میری گل یاد رکھنا، کل وقت آئے گا جدو انہاں نوں اسمبلی دے اندر عہدے دیتے جان گے، جدو انہاں نوں امن کمیٹیاں ملک دی ہر جگہ دی امن کمیٹیاں دے اندر انہاں نوں عہدے دیتے جان گے، جگہ جگہ تے انہاں نوں ہر قسم دے رکن بنایا جائے گا، ملکی حکومت دے معاملات وچ انہاں نوں عہدے دیتے جان گے، اور اے لوگ اقلیت دی آڑ دے اندر مسلمانہ تے مسلط کر دیتے جان گے۔ ایک وقت آئے گا تسی سر تے باواں رکھ کے روو گے، پر تواڈے تے قادیانی حکمران مسلط ہون گے۔ اے سازش ہے، اور انشاءاللہ میں کلا نہیں، تسی بھی یہ نہ سمجھا جے کہ میں کلا اس منبر تے کھلو کے کہہ رہا ہوں، میں ایک جماعت دا ذمہ دار ہوں، میں اپنی پوری جماعت کی طرف اور میری جماعت دا ہر خطیب آج ہر مسجد اعلان کرے گا، میں بھی کر رہا ہوں، اسی ختم نبوت اساں برداشت کیتا ہے، لاک ڈاؤن برداشت کیتا ہے، اساں پابندیاں برداشت کیتیاں، اساں مخالفت سنت دی کروائی گئی، اساں وہ بھی ڈنڈے دے زور تے برداشت کر لئی، مسیتاں بے آباد ہوئیاں اساں برداشت کر لیاں، لیکن اگر ختم نبوت دے حوالے نال کسے قسم دا کوئی ترمیم یا رد و بدل یا انہاں نوں قومی اقلیتی کمیشن دے اندر انہاں دے کفر نوں قبول کیتیوں بغیر یا تے اقرار کرنا انہاں دا وڈا جڑا خلیفہ ہے، خلیفہ مسرور، او مننے کہ اسی کافر ہاں، لہذا سانو اقلیت حصہ دیتا جائے، اسی کی ہاں کافر ہاں، سانو اقلیت، ہندو کافر ہے کہ نہیں؟ اور دسو عیسائی کافر ہے کہ نہیں؟ سکھ کافر ہے کہ نہیں؟ انہاں نوں اگر اس قومی اقلیتی کمیشن وچ رکھیا گیا تو کافر بنا کے پہلا انہاں کولوں لکھوایا جائے، سر عام اقرار کروایا جائے کہ اسی کافر ہاں، جدو ایک کفر دا اقرار کر لیں تو پھر انہوں نے بے شک وچ واڑ لو، سانو اعتراض کوئی نہیں، لیکن اگر ایک کفر دا اقرار نہیں کر دے اور اگر کسی حکومت نے انہوں نے کسی قسم دے عہدے دین دی یا قومی اقلیتی کمیشن وچ داخل کر کے مسلمانہ دے مسلط کرن دی کوشش کی تھی، ساڈا اعلان ہے، نہ اسی لاک ڈاؤن ویکھاں گے، نہ کرفیو ویکھاں گے، نہ ڈیڈ لائن ویکھاں گے، نہ اسی کسی دا امن ویکھاں گے، نہ کسی دی حکومت ویکھاں گے، اسی انشاءاللہ انہاں قادیانیاں دا ہر لحاظ نال تعاقب کران گے اور اس گند نو انہاں دے حمایتیاں سمیت روڑ کے رکھ دیاں گے، گج کے کہو انشاءاللہ۔ کوئی لاک ڈاؤن ساڈا راستہ نہیں روک سکے گا، کوئی کرفیو ساڈا راستہ نہیں روک سکے گا، کوئی وزیر ساڈا راستہ نہیں روک سکے گا۔ اور وزیر اعظم صاحب کسے ویلے 24 گھنٹیاں چو شراب دے نشے چو نکل کے بھی کدے سوچ لیا کر، تو کی بیا کرنے ظالمہ کل قیامت نو رب دے سامنے جائیں گا، میرے نبی دے سامنے جائیں گا، تے کیڑا منہ لے کے جائیں گا؟ جنہ میرے نبی دی ختم نبوت ڈاکہ ماریا تو انہاں نو نواز رہے ہیں، شرم نہ آئی تینوں؟ اور اف ہے ساڈے مذہبی امور دے وزیراں تے جڑے خسرے اگے لے آ کے نہ بٹھا دیتے نے اپنی مرضی تے، جڑا جو مرضی کرتا ہے وہ بول دے ہی نہیں۔ اور افسوس ساڈے انہاں سینیٹر سینٹ وچ بیٹھے ہوئے، اسمبلی وچ بیٹھے علماء تے جھیڑے اینا کچھ ہوندا جا رہا تے زباناں نوں انہاں دے نوں تالے لگے نے۔ انشاءاللہ اسی ختم نبوت وچ کسے قسم دا کمپرومائز برداشت، سارے بولو گج کے برداشت،
اور لوگوں یاد رکھے آجے مر اونج بھی جانا ہے، مر اونج بھی جانا ہے، بسترے تے بھی مر جانا ہے، گولی وجی پھر بھی مر جانا ہے، گلا کٹیا پھر بھی مر جانا ہے، ہسپتال جو پیا بھی مر جانا ہے۔ تے جے نبی دی ختم نبوت دا تحفظ کر دیا مر جائیے تے ادو بعد سعادت مند موت کیڑی ہے؟ کل قیامت نو میرا نبی آکھے گا اے میرے نے اینا میری ختم نبوت دی خاطر جانا دیتیاں، اسی انشاءاللہ اپنا تن من دن قربان کر دیاں گے پر ختم نبوت آنچ بولو نہیں آن دیاں گے۔ تو ساں 6-6 فٹ دا فاصلہ مسیطہ جو پا کے سمجھ لیا کہ مسیط والے سارے مردے ہو گئے نے، تو ساں مسجداں دیاں رونقاں کٹا کے سمجھ لیا کہ مسلمانہ دے ضمیر مر گئے نے۔ نہیں، یہ بیچارے کچھ بھوک دے مارے نے، کچھ کرونے تو ڈرے نے۔ تے جدوں نبی دی ختم نبوت دا مسئلہ آیا پھر نہ کسی بھوک ویکھنی ہے نہ کسی کرونا ویکھنا ہے، اللہ دی رحمت نال ہر شے نوں ہی روڑ کے لے جانا۔ کہو انشاءاللہ۔ اوے اگر میرے نبی دی ختم نبوت واسطے نکلن دی لوڑ پئی نکلاں گے، پکا وعدہ کر دیو نکلاں گے، جتھے بھی ہوو گے انشاءاللہ ختم نبوت لے نکلو گے انشاءاللہ، تباہ ہوو گے، برباد ہوو گے، ملک دا امن بھی خطرے پہ جائے گا۔ ایک اور چیز میں دسنا چاہنا، ایک خبر گردش کر رہی ہے، ایک خبر گردش کر رہی ہے کہ پنجاب حکومت نے کرونا دی ویکسین تیار کرنے واسطے ٹھیکہ اسرائیلی تنظیم یہودی تنظیم نو دے دیتا ہے۔ تو سامنے سنی ہوئے گی، حالے کنفرم نہیں کہ خبر دی حقیقت کی ہے، لیکن اگر یہ خبر سچی ہے جھوٹی ہے اینو ایک پاسے رکھو۔ میں صرف اینا تو انہوں دسنا چاہنا، اللہ نے قرآن دے 6ویں پارے دے اندر آخری آیت پتہ کی فرمایا ہے؟ اللہ فرماندہ ہے لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ وَالَّذِينَ أَشْرَكُوا۔ اللہ فرماندے نے ایمان والیو تہاڈا سب تو زیادہ سخت دشمن میں پایا ہے تے یہودیاں نو پایا ہے۔ اللہ کی فرما رہے ہیں مسلمانوں تہاڈا سب تو زیادہ سخت دشمن ہے تے کون ہے؟ سارے بولو کون ہے؟ یہودی۔ اور اللہ نے ایک اور مقام تے آکھے ہے، فرمایا قد بدت البغضاء من افواہہم وما تخفی صدورہم اکبر۔ اے جڑا منہاں وچوں مسلمانوں تہاڈے خلاف بکواس کردے نے، اے بکواس ایک پاس ہے تے جیڑا بغض انہاں دے دلاں دے اندر ہے او انہاں دی بکواس نالوں کدرے زیادہ ہے۔ انہاں دے دل تہاڈے خلاف بغض تے کینے نال کٹ کٹ کے بھرے پین ہے تے رب نے ایسے لئی قرآن دے اندر کئی جگہ تے آکھیا ہے یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليہود والنصارى اولیاء۔ اے ایمان والیو یہودیاں تے عیسائیاں نو اپنا دوست نہ بنایا جے۔ ایمان نال دسو جے تیری ویکسین تیرے پاکستان میں چاہ کے یہودی تے سرچ کرے تے تیرے لئے تیار کرے، او تینوں بچائے گا کہ تینوں ہور مارے گا؟ تے جنہ تے تسی اعتماد کیتے بیٹھے ہو وہ انہاں نوں تے ڈالر لب گئے نے، تو انہاں تے اعتماد کرنا پیا۔ لوگوں اس وقت تہاڈی جان بھی خطرے چھے، تہاڈیاں عزتاں بھی خطرے چ نے، تہاڈا ایمان بھی خطرے چھے۔ آؤ اللہ کو گڑ گڑا کے دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما چھڑے، عرشاں والیا سانو معاف فرما دے۔ رمضان دا جمعہ دعا کرو اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے، اللہ ساڈے حال تے رحم فرما، اللہ ساڈیاں ساریاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما، اللہ ساڈے حال تے رحم فرما۔ عرضی بڑے گناہگار بڑے خطاکار میرے مولا معاف فرما۔ اللہ دشمن ساڈے تے ساڈیاں کوتاہیاں دی وجہ تو مسلط ہو چکے ہیں، میرے اللہ اس دشمن دے شر تو سانو محفوظ فرما، اللہ سانو نیک تے اللہ صالح حکمران عطا فرما۔ اے ہو جے بدکماش تیرے نبی دی ختم نبوت دے دشمن حکمرانہ تو
نجات عطا فرما، عرشاں والے سانو دین اسلام دے قائم فرما۔ اللہ جڑے انہاں ظالماں دے حواری نے، انہاں یہودیاں دے حواری نے، اللہ انہاں دے ساتھی نے، او جڑے بھی نے میرے مولا انہاں نو تباہ و برباد فرما، اللہ انہاں ظالماں نو تباہ و برباد فرما، اللہ اسلام نو غلبہ نصیب فرما، اللہ مسلماناں نو ہمت عطا فرما، اللہ مسلماناں نو قوت عطا فرما، اللہ مسلماناں نو طاقت عطا فرما، اللہ صحت عطا فرما، اللہ وباواں دور فرما، اللہ شفاواں عطا فرما، اللہ مرض دور فرما، اللہ بیماراں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، دکھیاں دے دکھ میرے مولا دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، اللہ سانو توحید تے زندہ رکھی، توحید تے موت عطا فرما، اللہ ختم نبوت تے کٹ مرن دی اللہ توفیق عطا فرما، اللہ اسلام دے لئی سانو کفر دے سامنے سیسا پہلائی دیوار بنن دی توفیق عطا فرما، اللہ ساڑیاں التجامہ دعاواں قبول فرما، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ایک اعلان کرنا ہے، پچھلے جمعے بھی نہیں کر سکیا، وہ ایک یا تھلے ویندے ہو پہ پتھر لگا ہے، رگڑائی آج کل ہو رہی ہے، ہلے اگلے ہفتہ سارا رگڑائی چلنی ہے، یہ تقریباً کوئی 2-2.25 لاکھ دا پتھر آیا ہے، پھر مزدوری اتے پئی ہے، پھر ہن رگڑائی ہوندی ہے پئی، کوئی 50,000 دی رگڑائی دی بھی 45-50,000 روپیہ یہ دی بھی مزدوری ہے، تے حالات جویں دے بھی بنے نے تواڈے سامنے نے، تے آ جا کے اساں مل کے یہ سارا کام کرنا ہے۔ احباب بگے درخواست ہے کہ یہ واسطے بھرپور تعاون کر کے جاؤ، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے، یہ تواڈے واسطے لگایا گیا ہے، گورنمنٹ دی طرفوں اعلان سی کلین چکو، فرش تے نمازاں پڑھو، تھلے فرش اس قابل نہیں سی کہ عورت نماز پڑھی جا سکتی، تاں پتھر لگوایا ہے، اس واسطے سارے احباب بھرپور تعاون کر کے جایا جے، اللہ تہاڈا دیتا اس رمضان وچ اپنی بارگاہ قبول فرمائے۔ دوسرا اعلان میں پچھلے جمعے بھی کیتا سی کہ مدارس چلتے نے صدقات و خیرات نال، سب اگے درخواست ہے کہ تسی زیادہ تو زیادہ زکاتاں جڑیاں کڈنیاں نے انہاں نوں غرباء تک پہنچاؤ، لیکن مدارس دا بھی خیال رکھیا جے، گندم دی کٹائی دا موسم ہے، گندم اپنا حصہ ایتھے پہنچاؤ، چاول دی کٹائی دا موسم آئے چاول پہنچاؤ، ماشاءاللہ 90 بچے ایتھے پڑھتے ہیں جنہ دے اخراجات ادارے دے ذمے نے، تنخواہ استاداں دیاں چل رہی نے، بھاویں پڑھائی نہیں ہو رہی، اس واسطے میں سب اگے درخواست کراں اپنی زکاتاں دین دے بار اپنے ادارے نو نہ بھولیا جے، اور اے جڑا کم ہو رہا ہے ایک کم واسطے بھی زیادہ تو زیادہ تعاون کرو، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ باقی مسئلہ ہوئی ہے چونکہ اسی جماعت سنت دے مطابق کرا نہیں سکتے، کلیاں کلیاں کھلو کے با جماعت نماز ہوندی کوئی نہیں، جنہ مفتیاں فتوے دیتے نے انہاں نوں مبارک، ساڈی کوئی نہیں ہوندی، حدیث یہی آندی ہے کہ اگر فاصلے تے کھلوو گے تو جماعت نہیں ہونی، یہ سارا گناہ حکمرانہ دے کھاتے، لہذا اسی کلے کلے نماز پڑھاں گے، ظہر دی نماز ادا کران گے۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ سنت سبحان ربک رب العزت عما یصفون۔